الحمد لله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بآواز بلند پڑھیے الصلاۃ۔ پڑھ لو، پڑھ لو سارے، الصلاۃ والسلام۔ ذکر حسین کی محفل میں بیٹھے ہیں اور حسین کے نانا پر درود اس انداز میں پڑھنا کوئی میرے خیال میں جچتا نہیں۔ تو ذرا بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے۔ اک بولتا قرآن حسین ابن علی ہے۔ اور یہ سچ ہے کہ اسلام کی پہچان ہے کلمہ، پر کلمے کا نگہبان حسین ابن علی ہے۔ اور اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے۔ اللہ جل جلالہ دی حمد اور حضور دی بارگاہ چ درود دا ہدیہ، نذرانہ عقیدت و محبت پیش کرنے توں بعد، میرے خیال دے مطابق جیہڑے احباب پنکھیاں دی ہوا لے رہے نیں اور مجمع توں تھوڑا ہٹ کے بیٹھے نیں، اوہ مجمع دے نال اٹیچ ہون، تاکہ میں اگے محسوس کیتا ہے کہ اوہ پورے مجمع دے نال اٹیچ نہیں، اوہ علیحدہ بیٹھے نیں۔ انہاں دے اگے گزارش ہے کہ محفل دے جو ہے اوہ رونق بنے، اس واسطے ہوا ایتھے وی آ جائے گی۔ جو احباب اوتھے بیٹھے نیں، اوہ ذرا اگے تشریف لے آؤ۔ پڑھیے الصلاۃ والسلام۔ اللہ جل جلالہ نے جڈا بندہ اللہ تعالیٰ بناندا ہے، تو توجہ میرے ول ہونی چاہیدی اے۔ پوری محفل دے اندر جنا چر میں تقریر کردا پیا ہوواں، کسے بندے دی توجہ ہور تے نہ ہووے، توجہ میرے ول ہو جائے، چاہے کجھ وی ہو جائے، تہاڈی توجہ میری طرف ہونی چاہیدی۔ اللہ وحدہ لا شریک جڈا بندہ بناندا اے، اوہدی واسطے اوڈی ہی وڈی آزمائش وی ہوندی اے۔ اللہ تعالیٰ نے نواسہ رسول، شہزادہ بتول، شیر مرتضیٰ، امام عالی مقام، امام حسین واسطے وی اک امتحان رکھا، جس دے اندر آپ بڑی کامیابی دے نال سرخرو ہوئے۔ آپ سب ایتھے آئے ہو، آپ سب امام عالی مقام دی بارگاہ چ حاضری لوان آئے۔ میں ایتھے بہہ کے پاک امام دی بارگاہ چ اپنی حاضری لگوا رہیا ہاں۔ اسے طرح ہی ہے نا؟ آپ وی گرمی دے اندر آئے ہو، اسی وی آئے ہاں۔ وجہ کیا ہے؟ کہ حسنین اور اوہدے نانا راضی ہو جان۔ تو سب توں ضروری چیز کیا ہے کہ امام عالی مقام نے اپنا 18 سالاں دا جوان اکبر قربان کر دتا، 6 مہینیاں دا علی اصغر اور شیر جیسا بھائی، قاسم جیسا بھتیجا قربان کر دتا۔ اوہدے پچھے مقصد کی سی؟ اوہدے پچھے مقصد کی سی کہ امام حسین نے اتنیاں بڑیاں قربانیاں دتیاں؟ تو اج جو لوگ اتھرو وہاندے نیں امام عالی مقام دے اندر، غم دے اندر غم مناندے نیں، تو اکثر نوں نہیں پتہ ہوندا کہ مقصد حسینیت کیا ہے۔ تو میں، توجہ میرے ول ہونی چاہیدی اے، میں بڑی باادب گزارش کرنا کہ ساڈی محافل دے اندر اور الحمدللہ مقصد حسین بیان کیتا جاندا اے۔ میں صرف گل اینی ساری تہانوں دسنا چاہنا، توجہ میرے ول ہونی چاہیدی اے کہ جس بندے دے مقصد نوں فالو کرنا اے، جس بندے، سب توں پہلے ضروری ہے کہ سمجھا جائے کہ اوہ ہے کون۔ سندے پئے ہو؟ جس بندے دا تسی مقصد نوں فالو کرنا اے، سب توں پہلے ضروری ہے کہ تسی جان لوو کہ اوہ کون اے، اوہدی شان کی ہے۔ تو میں چند جو میری حاضری ہے اس دے اندر کوشش کراں گا کہ تہانوں عظمت اہل بیت تھوڑی ساری سمجھا دیاں۔ تسی سارے بآواز بلند اور اپنے دل، اکھاں، جسم، سب چیز توجہ میرے ول کر لو اور درود بآواز بلند پڑھو تاکہ میں عظمت اہل بیت تہانوں سنا سکاں۔ پڑھو الصلوٰۃ۔ جو لوگ رواں آج سوئے دشت بلا ہیں، جو لوگ رواں آج سوئے دشت بلا ہیں، چین نبی، نور نظر، شیر خدا ہیں۔ جو لوگ، ایہہ منظر کربلا دا پیش ہو رہیا اے۔ ایہی وقت سی جو ہن چل رہیا اے، جدوں واری نال امام عالی مقام دے جانثار اور رفقا میدان کربلا دے اندر آ رہے سن۔ تو ایہہ منظر پیش ہو رہیا اے کہ اوہ کون نیں جیہڑے میدان وچ آ رہے نیں۔ جو لوگ رواں آج سوئے دشت بلا ہیں، چین نبی، نور نظر، شیر خدا ہیں۔ جو بیٹھ جائیے، سب احباب بیٹھ جاؤ، تھلے بہہ جاؤ، سارے تھلے بہہ جاؤ بھئی، احباب تھلے بہہ جاؤ، سارے بیٹھ جاؤ۔ ایہہ کی اے؟ محفل دے آداب۔ تمام احباب بھائی، بہت مہربانی ہووے گی، جو مسئلہ ہے حل ہو جائے گا۔ مہربانی کر کے سارے احباب بیٹھ جاؤ، جتھے جگہ ملدی ہے بیٹھ جاؤ، مہربانی کرو۔ محفل پاک دا ذوق برقرار رکھو اور تمام احباب جیہڑے حسینی نیں، جتھے جتھوں چل کے آئے، حسینی ہون دا ثبوت دیو۔ جتھے جتھے جگہ ملدی ہے بیٹھ جاؤ، برائے مہربانی، خصوصاً ایہہ لوگ، کوئی بندہ نہ اٹھے۔ بھائی بیٹھ جاؤ، کیا مسئلہ ہے؟ مہربانی کرو، مہربانی کرو، سارے بیٹھ جاؤ، کوئی مسئلہ بھی نہیں۔ سرفراز بیٹھ جاؤ۔ بھائی، تسی سارے لوگ، میں اک گل دسی اے، تہانوں سمجھ نہیں آئی شاید۔ تسی ذکر حسین دی محفل وچ آئے بیٹھے ہو اور محفل دے کچھ آداب ہوندے نیں۔ جو بھی مسئلہ ہویا، اوہ حل ہووے گا۔ اگر نہیں، تسی بیٹھ جاؤ۔ اک بندہ کھڑا ہوندا اے، سارے اس دے پچھے کھڑے ہوندے۔ بیٹھ جاؤ سارے، جو حسینی نیں، اوہ بیٹھ جاؤ تھلے، تھلے بیٹھ جاؤ۔ جو لوگ، بلکہ میں اک گل ایتھے کہنا چاہنا کہ جدوں ذکر حسین دی محفل وچ تسی بیٹھے ہووو تے سائیڈ تے جو بھی ہو جائے، تہانوں پتہ کیوں لگے؟ تسی ایڈے محو ہو جاؤ حسین دے ذکر وچ۔ اس واسطے توجہ ایدے ہونی چاہیدی اے۔ میں جو تہانوں گل سنا رہیا، ایہہ گل بڑی ہی قابل غور اے اور اس گل نوں سمجھو کہ جو لوگ رواں اج سوئے دشت بلا ہیں، چین نبی، نور نظر، شیر خدا ہیں۔ اور خیمے کا دیا گل ہے، کوئی جاتا نہیں ہے۔ یاران حسین آج بھی تمثیل وفا ہیں۔ یاراں، گل دی ونڈ لئی اے کوئی نہ۔ جدوں رات ہوئی نا، تو امام عالی مقام نے فرمایا، اپنے جو صحابہ سن، امام عالی مقام دے یار سن، انہاں نوں خیمے چ بلا کے امام عالی مقام نے فرمایا، انہاں دی لڑائی میرے نال ہے، تسی چلے جاؤ۔ کوئی نہ گیا۔ امام نے محسوس کیتا کہ شاید اکھاں دے شرم اور حیا دی وجہ توں نہیں جا رہے۔ آپ نے اپنے صاحبزادے علی اکبر نوں فرمایا، بیٹا علی اکبر، چراغ بجھا دیو۔ چراغ بجھ گیا۔ کجھ آوازاں آئیاں، جیویں بندہ پیر اگے رکھدا اے تو آواز آئی، تو محسوس ہویا کہ شاید جان والے چلے گئے نیں۔ تو امام نے فرمایا، بیٹا علی اکبر، چراغ جلاؤ۔ جدوں چراغ جلایا گیا تو ویکھیا جیہڑے تھوڑے دور بیٹھے سن، اوہ ہور نزدیک آ گئے۔ ایہہ امام عالی مقام دے یار ہن۔ اٹھ کے فرمایا، امام حسین، ایہہ تاں اک زندگی اے، اگر رب مینوں 100 زندگیاں دیوے، میں فاطمہ دے لال توں قربان کر دیواں۔ دوسرے کھڑے ہوئے، انہاں فرمایا، امام، اتھوں چلے تے جاواں گے تے زندہ رہواں گے، سوہنیا، تہاڈے توں بغیر زندہ رہ کے اساں کرنا کی اے؟ ایہہ گل ہو رہی اے، گل دی سمجھ آ گئی؟ ایہہ گل ہو رہی اے شعر دے وچ۔ گل تسی جو اشعار ہوندے نیں، ایہہ بڑی پیار والی چیز ہوندے نیں، ایہہ دلاں وچ رکھن والی چیز ہوندے نیں، سمجھو۔ جو لوگ رواں اج سوئے دشت بلا ہیں، جو اور خیمے کا دیا گل ہے، کوئی جاتا نہیں ہے۔ یاران حسین آج بھی تمثیل وفا ہیں، چین نبی، نور نظر، شیر خدا ہیں۔ شعر سننا۔ کہ چھونا تو بہت دور، نہ دیکھیں گی سقر کو وہ آنکھیں جو پر نم بوجہ کرب و بلا ہیں، وہ۔ سمجھے کہ نہیں سمجھے؟ ایتھے گل ہو رہی ہے کہ جیہڑیاں اکھیاں حسین دے غم وچ روندیاں نیں، انہاں نوں چھوہنا تے دور، ویکھن دیاں وی نہیں غم نوں، غم نوں ویکھن دیاں وی نہیں۔ اور اوہ لوگ جو غم حسین مناندے نیں، اللہ انہاں نوں بڑیاں غماں توں بچا لیندا ہے۔ وہ آنکھیں جو پر نم بوجہ کرب و بلا ہیں، جو لوگ رواں آج سوئے دشت بلا ہیں، ہیں چین نبی، نور نظر، شیر خدا ہیں۔ بوتل ہی پھڑا دے، بوتل ہی پھڑا دے۔ بہہ جاؤ بھائی جی۔ اے مہربانی کر کے جیہڑے پکھیاں دے اگے لوگ کھڑے نیں، مہربانی کر کے تھلے بیٹھ جاؤ۔ بڑی التماس نال عرض کر رہے ہاں جناب، بہت مہربانی ہووے، جیہڑے پکھیاں دے اگے لوگ کھڑے نیں، مہربانی کر کے اپنی اپنی جگہ تے بیٹھ جاؤ۔ جو آپ نعرہ لگایا ہے، مینوں نہیں مزہ آیا۔ سارے حسینیت، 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 حسینیت۔ سارے ہتھ بلند ہون۔ حسینیت، حسینیت، یزیدیت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تہاڈا ذوق سلامت رکھے۔ بیٹھو جی۔ گل اللہ تعالیٰ نے اپنے پاک، زندہ باد۔ اللہ وحدہ لا شریک نے اپنے پاک کلام وچ ارشاد فرمایا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ اور اس آیت دا جو شان نزول ہے کہ صحابہ کرام حضور دی بارگاہ چ کجھ مال لے کے آئے کہ سرکار، تساں سانوں رب وکھایا ہے، ساڈا دل کیتا ہے تہانوں کجھ پیش کریے۔ تو سرکار بولے نہیں، توجہ میرے ول ہونی چاہیے، سرکار بولے نہیں، جبریل آ گئے۔ جبریل آ گئے، میرے بیلی آؤ۔ ہاں جبریل۔ فرمایا، محبوبا، اللہ پیا فرماندا ہے، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ سوہنیا، اللہ پیا فرماندا ہے، اپنے یاراں نوں کہہ دیو، اپنی امت نوں کہہ دیو، رب تے رب دا محبوب ہور کجھ نہیں منگدا، بس نبی دی آل نال مودت کریا جے۔ میرے لجپال تے کریم آقا اپنی آل نال بڑی محبت کردے سن، اور کرن وی کیوں نہ ہا، میرے حسین عظیم جو ایڈے آہے۔ تساں گل بڑے غور نال سننی ہے کہ اللہ تعالیٰ جنہاں دی شان وچ، اللہ تعالیٰ جنہاں دی شان وچ قرآن نازل کردا ہے، ظاہر ہے کوئی بڑی عظیم چیز نیں، ہے کہ نہ؟ بولدے پئے او کہ نہیں؟ میرے سرکار امام حسین دی شان سنو، امام حسین دی شان سنو۔ امام مکہ دی طرف جا رہے نیں، سندے پئے او؟ کدے جاندے پئے نیں؟ کدے جاندے پئے نیں؟ مکہ دی طرف۔ حضور دے صحابی، انہاں کھلاریا۔ نبی دی آل ہے، انہاں دا وی عقیدہ ہا۔ آپ نے کھلار کے تو امام عالی مقام نوں فرمایا، امام، مینوں اپنے توں کجھ نفع عطا فرماؤ۔ فرمایا، بول، کی چاہیدا ای؟ اس آکھیا، امام، میرا جیہڑا کنواں ہے، اوہدے چ پانی گھٹ ہے۔ کی گھٹ ہے؟ اچی بولو، کی گھٹ ہے؟ پانی گھٹ ہے اور کھارا وی ہے۔ مینوں مٹھا تے زیادہ کر کے دیو۔ انہاں ایہہ نہیں فرمایا بھئی پانی پا یا کھنڈ پا، فرمایا لے آ، کر دینے آں۔ اب اوہ پانی لے کے آیا اپنے کنویں دا۔ امام عالی مقام نے کلی کیتی۔ آپ نے کلی کر کے فرمایا، ایہہ پانی ہن کنویں چ رکھ، کنویں چ سٹ دے۔ جدوں کنویں چ سٹیا تے کنویں دا پانی وی ودھ گیا تے اگے نالوں مٹھا تے لذیذ وی ہو گیا۔ ایہہ امام عالی مقام نے، سندے پئے او کہ نہیں؟ جنہاں دی شان ہے امام عالی مقام نے، فیر شان وی تاں بڑی بلند ہے نا۔ تساں جدوں میں شعر پڑھنا ہے، اوہ شعر جیہڑے ہوندے نے، ترجمانی کردے ہوندے نے، توجہ نال سننا ہے۔ ایہہ امام عالی مقام نے جنہاں لعاب ڈالیا ہے، فیر لعاب وی تاں حضور دے نے نا۔ سرکار چوسدے سن، حضور امام عالی مقام نے لعاب ڈالیا۔ جدوں لعاب ڈالیا، کھوہ مٹھا وی ہو گیا، پانی وی ودھ گیا۔ صحابی بول کے آہندا اے، فاطمہ زہرا دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ فاطمہ دے لال سوہنیا، فاطمہ، پڑھ لو، پڑھ لو، فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ ایہہ امام عالی مقام نے۔ میرے پاک نبی نماز دی حالت نے، حالت سجدہ دے اندر حضور نے۔ امام عالی مقام آئے، حضور دی پشت تے سوار ہو گئے۔ جبریل آ گئے، سوہنیا محبوبا، رب پیا فرماندا، محبوبا سجدہ لمبا کر دے، حسین نوں بیٹھن دے۔ تاں ہی اسی آہنے آں، فاطمہ دے لال سوہنیا، فاطمہ زہرا دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ امام عالی مقام، امام عالی مقام، کیا مرتبہ ہے امام عالی مقام دا کہ امام حسین تشریف لائے، حضور خطبہ دے رہے ہیں۔ سندے پئے او کہ نہیں؟ حضور خطبہ دے رہے ہیں۔ میرے لجپال تے نبی خطبہ دیندے پئے نیں، ویکھیا امام آ رہے نے، نواسہ آ رہیا ہے۔ جدوں ویکھیا تو چلدیاں چلدیاں بچے سن، لڑکھڑا گئے۔ لڑکھڑا گئے تو حضور بے قرار ہوئے، خطبہ چھڈ کے میرے لجپال تے کریم آقا منبر توں تھلے آئے اور اپنے نواسے نوں گود وچ لیا، منبر تے بہہ کے فیر خطبہ دتا اور دسیا، لوگو، ایہہ میری اہل بیت نے، انہاں نال محبت کریا جے۔ ایہہ حسین نے نا، شان ہے، ایہہ شان ہے میرے امام دی۔ سندے پئے او کہ نہیں؟ امام، اللہ اکبر کبیرا، کیا شان ہے میرے حسین دی کہ میرے لجپال حسین، آہا، آپ گھر اچ نے روزہ رکھیا۔ امام کون نے، ذرا سمجھو نا۔ سارے گھر والیاں روزہ رکھیا تو سائل آیا، منگتا آیا، انہیں منگیا تو ساریاں نے عطا کر چھڈیا۔ دوسرے دن فیر روزہ رکھیا، سائل آیا، افطاری the time آپ نے عطا کر چھڈیا۔ تیسرے دن وی، جدوں تن دن فیر کھانا نہ کھادا تو چہرے مرجھا گئے شہزادیاں دے۔ توجہ رکھیا جے، چہرے مرجھا گئے شہزادیاں دے۔ تو حضرت علی لے کے مسجد نبوی دے اندر گئے تو حضور نے پچھیا کہ میرے شہزادیاں دے چہرے کیوں مرجھائے ہوئے نے؟ سندے پئے او؟ پچھیا کی؟ پچھیا چہرے کیوں مرجھائے؟ تو حضرت جبریل امین آ گئے۔ سوہنیا محبوبا، انہاں کولوں نہ پچھو، میں اللہ دا قرآن لے کے آیا۔ فرمایا، ہاں جبریل۔ فرمایا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ ایہہ یتیماں نال وی محبت کردے نے، ایہہ نبی دی اہل بیت نے، تاں ہی سنی آہندے نے، فاطمہ دے لال سوہنیا۔ سارے پڑھ لو، ذوق بن جائے گا۔ فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ ایہہ نبی دی اہل بیت۔ میرے حضور نے ارشاد فرمایا، توجہ میرے ہونی چاہیے۔ میرے حضور نے ارشاد فرمایا، اک بندہ، اج کل بندے بڑے نمازاں پڑھ کے فخر کردے نیں، اک بندہ مقام ابراہیم اور حجر اسود دے درمیان ساری زندگی سجدے کرے، قیام کرے، رکوع کرے، روزے رکھے، اور ساری زندگی ایہہ کردیاں کردیاں جدوں اوہنوں موت آوے تو میری آل دے بغض وچ مر جائے۔ سرکار فرمایا، او حجر اسود اور مقام ابراہیم دے درمیان سجدہ کرن والا بندہ، اینیاں عبادتاں کرن والا، اگر میری آل دا بغض لے کے مریا، اللہ اوہنوں دوزخ داخل کر دے۔ اللہ کی کرے گا؟ دوزخ داخل کرے گا۔ ایہہ میرے نبی دی آل ہے۔ سمجھ رہے ہو کہ نہیں؟ میرے پاک تے لجپال اور کریم آقا نے ارشاد فرمایا کہ میری آل تہاڈے درمیان اس طرح ہے جویں حضرت نوح علیہ السلام دی کشتی ہے۔ کنج ہے؟ توجہ میرے ول۔ میری آل تہاڈے درمیان انج ہے جویں حضرت نوح علیہ السلام دی کشتی ہے، جیہڑے ایندے اندر سوار ہو گئے، او جنت جان گے، او نجات پان گے، اور جو رہ جان گے، او دوزخ جان گے اور فنا ہو جان گے۔ آمد و رفت بند کرو، آمد و رفت نوں ایتھے بند کرو، اگے ڈسٹربنس نہ کریئیٹ ہووے۔ آپ سب آپ توجہ رکھو، میرے ول توجہ ہونی چاہیے۔ امام عالی مقام، نبی دی اہل بیت دی شان کہ میرے حضور نے فرمایا، جو میرے اہل بیت نال محبت کریں گے، جیہڑے میری اہل بیت نال محبت کرن گے، او میرے نال محبت کرن گے، اور جیہڑے انہاں نال بغض رکھن گے، او سمجھن انہاں میرے نال بغض رکھیا ہے۔ جنہاں نبی دی آل نال بغض رکھیا، او جنت وچ جان گے؟ نہیں۔ جیہڑے نبی دی آل نال بغض رکھدے، او جنت وچ جان گے؟ نہیں۔ جیہڑے محبت کردے ہون گے، اوہنوں پھڑ کے سائیں جنت لے جان گے۔ ایہی نبی دی آل نے نا کہ میرے امام عالی مقام آپ نے واقعی ایسے کم کیتے جنہاں دی وجہ توں لوگ انہاں نوں اج تک سلام کردے نیں۔ تاں ہی اسی آہنے آں، سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ سلام یا حسین، ہاتھوں کو بلند کریں، سلام یا حسین، سلام یا حسین کے نعرے لگائیں، سلام یا حسین۔ سلام یا حسین۔ بیلیا، میرے نبی دی آل نے، جیہڑا حضور دی آل نال محبت نہ کرے، بھاویں بڑا عالم ہووے، بھاویں بڑا فصیح ہووے، اللہ دے قرآن تے نبی دا فیصلہ اے، بھاویں عالم ہووے، بھاویں بڑا پڑھیا ہووے، میرے آل نال بغض رکھے گا، دوزخ وچ جائے گا۔ حضور سلطان العارفین سلطان باہو نے بڑی پیاری ترجمانی کیتی۔ ایتھے ایک گل سمجھا رہے ہیں کہ بندے جنہاں امام حسین نال جنگ کیتی، او وی علماء وچ ہے سن، پڑھے لکھے آہے، مفسر آہے، لیکن امام عالی مقام نال جنگ کیتی، بغض رکھیا، اللہ نے ہمیشہ واسطے دوزخی بنا چھڑیا۔ حضور سلطان العارفین سلطان باہو بولے تے آپ فرماندے نے، جے کر دین علم وچ ہوندا تے کیوں سر نیزے تے چڑھدے۔ 18,000 جو عالم آہیا تے اگے حسین دے مردے۔ جے کجھ کردے حیا نبی دا۔ کیوں پانی بند کردے ہو؟ تے کامل عشق انہاں دا باہو، تے جیہڑے سر نذرانہ کردے۔